بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے۔ درود و سلام امام کائنات، امام اعظم، امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے ہے۔ حضرات محترم، گزشتہ خطبہ جمعۃ المبارک دے اندر تساں احباب نے سیرت سیدنا حضرت خالد بن ولید
رضی اللہ تعالی عنہ دا پہلا حصہ سماعت فرمائے۔ تو گزشتہ خطبہ جمعۃ المبارک دے اندر حضرت خالد رضی اللہ تعالی عنہ دی سیرت بیان ہوندیاں اس مقام تک بات پہنچی سی کہ حضرت خالد رضی اللہ تعالی عنہ بچپن بھی آلہ، لڑکپن بھی آلہ، بچپن اندر بھی بہادر، لڑکپن اندر بھی بہادر، جوانی اندر بھی بہادر، اور اپنی ساری جوانی زندگی دا ایک ایک لمحہ اسلام تو فدا کر دیتا ہے، قربان کر دیتا ہے۔ تو حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ صلح حدیبیہ دے مقام تھے، یعنی کہ یہ واقعہ آپ دی ہدایت دا سبب بنے۔ حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ نے اسلام قبول کیتا، مسلمان بن گئے، مسلمان ہو گئے، کلمہ پڑھ لیا تو اللہ دے محبوب پیغمبر علیہ السلام اپنی زبان مبارک تو فرما دینے الحمدللہ الذی ہداکا الی السلام، ساریاں تعریفاں اس رب واسطے نے جن نے تانوں اسلام دی ہدایت، اسلام دی دولت نال مالا مال فرمایا۔ اتھو ایک بات دا پتہ چلیا، میں اور تسی مسلمان ہاں تو پڑھنا چاہیے الحمدللہ رب العالمین۔ اسلام بہت بڑی نعمت ہے، دین اس انسان دے کول بڑا بڑا خزانہ ہے۔ میرا ویر اگر تیرے کول دولت نہیں، مکان نہیں، گڈیاں نہیں، کوئی گل نہیں، مگر دن رات تو اللہ دا شکریہ ادا کر کہ اللہ پاک نے تینوں اسلام دی دولت نال مالا مال فرمایا۔ اید تو بڑی کوئی دولت اٹھائیے، عیسائیاں دا مذہب پڑھو، یہودیاں دا مذہب پڑھو، ہندوؤں دا مذہب پڑھو، طرح طرح دے عجیب و غریب واقعات نظر آنگے، انسان دا آنا بھی وبال بن جاندہ ہے تے انسان دا جانا بھی وبال بن جاندہ۔ اسلام ہے کہ تو دنیا تے آیا تینوں عزت مل گئی، تو دنیا تو جاندہ پہ آئے تینوں عزت نال روانہ کر دے پہ۔ غیر مسالک جدوں بندہ فوت ہوندہ ہے انہوں جلا دیندے نے، راکھ بنا دیندے نے، طرح طرح دے تماشے کر دیندے نے۔ تو اسلام نے گیا کہ بندہ فوت ہو جائے او دا تواڈے تے حق کنجیے جس طرح زندے بندے دا احترام کری دے، پیار نال ادب نال انہوں روانہ کرنا ہے اگلی منزل واسطے۔ تو آپ پڑھ دینے الحمدللہ الذی ہداکا الی السلام، اللہ ساریاں تعریفاں کدے واسطے نے؟ تیرے واسطے۔ کیوں؟ کیونکہ تو اسلام دی دولت نصیب فرمائی۔ تو میرا ویر تینوں اللہ نے جنیاں بھی نعمتاں دیتیاں نے۔ آج دے خطبے دا پہلا پیغام، سیرت خالد دا پہلا پیغام، اپنی اس زبان نو رب دی تعریف نال تر کر لے، اپنی زبان تے شکریہ دے کلمات تو لے کے آ جا، اللہ تیری زندگی چو غم بھی مکا دینگے تے تیری زندگی اندر بہار پیدا فرما دینگے۔ تو اللہ پاک دے پاک پیغمبر نا اے شکریہ دے کلمات ادا کر دینے تو نال فرما دینے میرے پیارے مسلمان بھائیو خوش ہو جاؤ، کفار دے بڑے بڑے مجاہد، کفار دا انج کہہ لو کہ جو سر سی نا، اسلام دی جو طاقت سی، اللہ پاک نے وہ طاقت سانو خالد بن ولید عطا فرما دیتے۔ تو آئیے اسلام تو بعد حضرت خالد نے
جو دینی خدمات پیش کیتیاں نے اج انہاں خدمات دا ذکر کریے تذکرہ کریے میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ مینوں اور تانوں سن سنا کے عمل کرت دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دا سینہ پاک گئے اللہ دا قرآن گئے فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن ومن أوفى بأهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم اللہ اللہ قرآن پاک دا جو مقام تو شاہباب دے سامنے پڑے ہے ترجمہ گزشتہ خطبہ جمعۃ المبارک کے اندر ہو چکی ہے اللہ پاک فرما دینے مومنہ نے ساڑھے کھڑو جنت خرید لئیے مومنہ نے ساڑھے کھڑو جنت خرید لئیے کنج انفسکم و اموالکم اپنیاں جانا دے کے تے اپنا مال دے کے آئیے اگلی گل کرنا جانا حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ نے اسلام دی کتنی خدمت کی تیئے نال سب تو پہلی بات گزشتہ خطبہ دے اندر بھی بتا چکے ہیں کہ حضرت خالد رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت اندر میں سب تو زیادہ جہاد نظر آیا ہے سب تو زیادہ کفار نہ لڑائی نظر آئیے اسلام قبول کرن تو بعد حضرت خالد دا پہلا غزوہ پہلا مارکہ پہلی جنگ کافران دنال جڑی ہوئی ہے 8 ہجری اندر ہوئی ہے اس غزوے دا نام اس مارکے دا نام اس جنگ دا نام ہے موتا دا نام یعنی کہ مارکہ موتا غزوہ موتا جڑے لوگ سیرت نال تعلق رکھ دینے میرے نبی دی سیرت نو پڑھ دینے تاریخ دا مطالعہ کر دینے انہوں نے پتہ ہے کہ غزوہ موتا کیا چیز گئے اللہ اللہ 8 ہجری نو گوئیے اور غزوہ موتا دا نام کیوں رکھیا اینا بصرہ شہر دے قریب ایک چھوٹا جا شہر چھوٹی جی بستی ہے ایدہ نام موتا گئے اللہ اللہ صحابہ نے اس مقام تے جا کے پڑاؤ ڈالے ہیں اس وجہ تو اس غزوے دا نام غزوہ موتا پہ گیا اللہ اللہ اے جنگ وجود اندر کیوں آئی ہے اے جنگ دا سبب کیوں بنے ہے اللہ دے پاک پیغمبر نے انج کر کے جناب اپنے کاشتہ نو روانہ فرمایا جاؤ بھئی فلاں علاقے دی اندر فلاں علاقے دی اندر فلاں بستی دی اندر جا کے اسلام دا پیغام دو جا کے اسلام دا بول بالا کرو اسلام دا علم لہراؤ سب تو پہلا انہوں نے جا کے پیغام دینا ہے اللہ دے بندو اللہ دی زمین تے رہندے پہ ہو نال آؤ نال میرے پیغمبر دی توحید نو میرے پیغمبر دی تبلیغ نو میرے پیغمبر دی تعلیم نو قبول فرما لو کلمہ پڑھ لو اللہ دی توحید تے ایمان لے کر کے آ جاؤ میرے نبی دی رسالت تے ایمان لے کر کے آ جاؤ نماز
نمازاں پڑھنیاں شروع کر دو، زکاتاں دینیاں شروع کر دو، حاجت عمرہ کرنا شروع کر دو۔ اللہ اللہ کئی علاقیاں والے نے اسلام دی اے تعلیم نو قبول کیتا، کئی علاقیاں نے جواب دے دیتا، کئی علاقیاں نے کیا سی فدیہ دے لوانگے، اسی جدیہ دے لوانگے، ٹیکس دے لوانگے تے زمین تے رہ لوانگے۔ اللہ اللہ اے علاقیاں دے اندروں ایک علاقہ گئے، اللہ اکبر، یہ علاقہ جڑا ہے نا، یہ علاقے والے اللہ دے نبی نے اپنے قاصد حارث بن عمیر نو بھیجیا، فرمایا جاؤ نا حارث بن عمیر جا کے اے علاقے والے انو پیغام دو نا، اللہ دے پیغمبر دی تعلیم نو قبول کیتا جائے، اللہ دے پیغمبر دی رسالت نو قبول کیتا جائے۔ اے علاقے والے، اے علاقے دا نام گئے، اللہ اللہ اس علاقے دا نام شرجیل والا گئے، اللہ اکبر، اے علاقے دا جڑا بادشاہ ہے اے دا نام شرجیل گئے، اور اے دے نام تو یہ علاقے دا نام شام دے اندر اے علاقہ گئے، اے دا نام پہ گیا شرجیل والے۔ اے علاقے والے حضرت حارث بن عمیر آئے، آگ کے تبلیغ دی دعوت دی تھی، آگ کے اللہ دے نبی دی تعلیم دی دعوت دی تھی۔ اے شرجیل دنیا دا قانون گئے، بڑے تو بڑا کافر، بڑے تو بڑا ظالم، بڑے تو بڑا جابر بھی ہے، قاصد نو قتل نہیں کریا کردہ، پیغام لے کر کے آنے والے نو قتل نہیں کردہ۔ ساڑھے علاقے ملک پاکستان دے اندر ویکھ لو لا، اللہ اللہ امبیسیاں بڑیاں نے، اللہ اکبر، انڈیا دے قاصد ساڑھے کول نے، ساڑھے قاصد انہاں دے کول نے، سعودیہ دے پیغام رسا ساڑھے کول، ساڑھیاں امبیسیاں ادھر، یعنی کہ معاملہ چلتا بھی ہے، مگر شرجیل والے اے جڑا بادشاہ دے حکمران نگران سیاس علاقے دا، اے دا نام شرجیل، ایڈا ظالم، ایڈا بدبخت، میرے پیغمبر دا قاصد حاسد بن حارث بن عمیر پیغام لے کے گیا ہے نا، اس ظالم نے تعلیم نو قبول نہیں کیتا، اس قاصد دی جنابے والا پیغام نو قبول نہیں کیتا، بلکہ اپنے فوجیاں نو حکم دیتا ہے حارث نو قتل کروا دیتا جائے، حارث تے ظلم و ستم کر کے قتل کر دیتا۔ ایک خبرہ میرے پیغمبر تک جلدیاں پہنچیاں نے، میرے پیغمبر بڑا ہی غمگین ہوئے، میرے پیغمبر بڑے پریشان ہوئے، انہاں دنوں دے اندر یہودیاں نال تے میرے پیغمبر دی آپس اندر جناب والا مخالفت چلتی پیشی، آپ نے فرمایا یہودیاں نال مخالفت ختم ہوندی ہے، اس بادشاہ دا علاج کرنے آ، اس علاقے والیاں دا علاج کرنے آ، اللہ اللہ اس علاقے والیاں نو پوچھ لینے آ ساڑھے قاصد نو قتل کیوں کیتا، اللہ اکبر، یہودیاں دی کہ مسلمانہ دی آپس اندر جناب والا مخالفت ختم ہوئی، میرے پیغمبر نے 3000 لشکر ہنج کر کے شرجیل والے اندر روانہ فرمایا، اور اللہ دے نبی نے فرمایا میرے صحابہ جاندے پہ ہو حارث بن عمیر دا بدلہ لے کے آنا جے، چاہے سارے بھی قتل ہو جاؤ، سارے بھی شہید ہو جاؤ، تن من دن اپنا قربان کر دینا ہے، کنڈ وخا کے نہیں ہونا، ڈر کے نہیں ہونا، بدلہ لے کے میرے صحابی دا ہونا ہے۔ اور میرے پیارے صحابہ کرام اگر تسی واپس بچ کے آ جاؤ گے، غازی اسلام بن جاؤ گے، اگر شہید ہو جاؤ گے، رب دی جنت میں مان بن جاؤ گے۔ اللہ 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 دے نبی نے فرمایا اس قافلے دا سب تو پہلا امیر جڑا ہے نام، اس امیر دا نام زید بن حارثہ ہے، زید بن حارثہ اگر شہید ہو جائے، جعفر بن ابی طالب اس لشکر دا امیر ہوئے گا، جعفر بن ابی طالب شہید ہو جائے، عبداللہ بن رواحہ اس لشکر دا امیر ہوئے گا، جنگ شروع ہو گئی ہے نا، انہاں دے نال جنگ دا آغاز ہو گیا ہے، اللہ اللہ سب تو پہلا لڑائی کر دیاں، زید بن حارثہ میرے نبی دا صحابی شہید ہو گئے ہیں، اگو جعفر بن ابی طالب
امیر بن گئے نے اللہ اللہ سنیا جذرا جعفر بن ابی طالب ایک ہاتھ اندر اسلام دا لشکر پکڑ اسلام دا علم پکڑے ہے دوسرے ہاتھ اندر تلوار پکڑی ہے ایک ظالم اگے بڑھے ہے اینج کر کے سیدنا جعفر بن ابی طالب کون ہے سیدنا علی رضی اللہ تعالی عنہ دے ویر نے حضرت جناب والا علی دے ویر نے اینج کر کے بازو کٹیا گیا دایاں بازو تو بعد بایاں بازو کٹیا گیا اللہ اللہ حضرت جعفر رضی اللہ تعالی عنہ نے اینج کر کے پیراں دے نال اسلام دے علم نو پکڑ لیا بلند کر دیتا ایک ظالم اگے بڑھے ہے سیدنا جعفر رضی اللہ تعالی عنہ دے پیٹ دے اندر تلوار ماری ہے دو حصیاں دے اندر انج کر کے ٹکڑے کر دیتے نے یارو میں تھے پیغام دینا چاہنا اے مہینہ شہادتاں دا مہینہ کدے جناب والا عمر دی شہادت نظر آندی پئی ہے کدرے جناب والا حسن و حسین دی شہادت نظر آندی پئی ہے اور کدرے جناب والا جعفر بن ابی طالب دیاں شہادتاں نظر آندیاں پئیاں نے اور حالیہ دناں دے اندر اے جناب والا ایک دو دن دا معاملہ ہے نا حانیہ اسماعیل ایک بہت بڑے کاری نے اللہ اللہ انج کر کے ظالمہ نے شہید کر دیتا ہے اور میں تے انج کمانگا اے جڑے کوفی نے ایرانی نے اے جڑے جناب والا عراقی نے شروع تو انہ دا وطیرہ گئے شروع تو انہ دا سلسلہ گئے اپنے کول پیار نڑ بلان دینے بلان تو بعد شہید کر دینے حسین نو بلایا شہید کر دیتا اینج جناب والا جعفر بن ابی طالب شہید ہو گئے نے عبداللہ بن رواحہ نے تلوار بھی پکڑی ہے اسلام دا علم بھی پکڑے ہے جنگ دا آغاز ہو چکی ہے حضرت عبداللہ بن رواحہ کا لڑائی کر دیا شہید ہو گئے نے اور ثابت بن اکرہا علم پکڑیا تلوار پکڑی میرے نبی دا صحابی لڑائی کردہ پہ ہے نال آواز دیتی یا معاشر المسلمین اور مسلمانہ دی جماعت اور میرے نبی دے صحابہ کوئی اپنا امیر منتخب کر لو کیونکہ 3 امیر اللہ دے نبی نے انتخاب فرمایا اس تو بعد اللہ دے نبی نے فرمایا مشورہ کر کے اپنا امیر بنا لینا مسلمان آندے نے ثابت بن کرہا اسی تینوں امیر اپنا من لیا ہے فرمان دینے نا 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 میں امیر نہیں ہاں میں امیر دی اطاعت اندر جنگ ضرور کرانگا کیونکہ میرے اندر صلاحیتاں امیر والیاں موجود نہیں لیڈر والیاں موجود نہیں کمانڈر والیاں صلاحیتاں موجود نہیں پتہ چلیا جس بندے دے کول عہدے دی صلاحیت نہ ہوئے عہدہ نہیں لینا چاہیے جس بندے دے کول جناب والا کام کرن دی صلاحیت موجود نہ ہوئے انہوں ذمہ داری نہیں اٹھانی چاہیے جنگ دا میدان ہے ثابت بن کرہا میرے پیغمبر دا صحابی ہے 3000 دا صحابہ دا لشکر امیر من دے فرمان دینے نا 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 لوگو میں امیر نہیں بننا چاہتا کیوں نہیں بننا چاہتا جنگ دی اندر او یارو جنگ دا میدان گئے ذمہ داری دا کتنا احساس گئے فرمان دینے کل اللہ دی عدالت دی اندر میں اپنی ذمہ داری دا جواب نہیں دے سکتا ذمہ داری نو نہ نبایا رب دی عدالت اندر تسی سوال کرو گے رب دی عدالت اندر تواڈا ہاتھ ہوئے گا تے میرا گریبان ہوئے گا او یارو پیغام دینا چاہنا باپ اپنے گھر دا ذمہ دار ہے سوال کیتا جائے گا اللہ اللہ پنڈ دا لمبردار تے چودری پنڈ دا ذمہ دار ہے سوال کیتا جائے گا شہر دا ایم پی تے ایم این اے شہر دا ذمہ دار ہے سوال کیتا جائے گا حکمرانہ تک پیغام پہنچنا چاہیے کل قیامت والا دن ہوئے گا آج غریب خودکشیاں کر دے پینے کوئی بل دی وجہ تو کوئی مہنگائی دی وجہ تو کوئی غربت دی وجہ تو کوئی تنگ دستی دی وجہ تو کل قیامت والا دن ہوئے گا عوام دا ہاتھ ہوئے گا حکمرانہ دا گریبان ہوئے گا فیصلہ کرنے والا رب ہوئے گا حکمرانہ نو
جڑا عدل و انصاف کرنے والا ہے جنت دا مہمان بن جائے گا، جڑا عدل و انصاف کرنے والا نہیں جہنم دا ایندھن بن جائے گا۔ ثابت بن اکرا فرماندے نے اور فیصلہ کر لو نبی دے یارو کنوں امیر بنانا جے۔ اللہ اللہ صحابہ نے مشورہ کیتا، حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ نو امیر بنا لے، تلوار پکڑیے، علم پکڑیے، گھوڑے تے سوار نے جنگ کر دے پے نے، میدان اقتل دے اندر کافران دیاں لاشاں بچھائی جاندے نے، ڈھیر لائی جاندے نے۔ اس میدان دے اندر اس جنگ دے اندر حضرت خالد اتنی جرت نہ لڑے نے، اتنی بہادری نہ لڑے نے، 9 تلواراں حضرت خالد دے ہتھ اندروں ٹوٹ گئیاں نے۔ فرماندے نے آؤ کوئی کافران دا سر میرے ڈاڑا کے مقابلہ کرے۔ اللہ اللہ کافران نے جناب والا میدان چھڑیا، اگے لگ کے دوڑ گئے، آندے نے یار اے بندہ پتہ نہیں کیڑی جرت دا مالک ہے، اے بندے اندر پتہ نہیں رب نے کیڑیاں طاقتاں لگا دیتیاں نے۔ اللہ اللہ کافر جنگ دا میدان چھوڑ کر کے دوڑ کر کے جناب دوڑ کے چلے گئے نے۔ ادھر اللہ پاک نے اپنے پیغمبر نو وحی دے ذریعے دسیا، فرمایا میرا سونا پیغمبر تیرے یارانو اسی فتح عطا کر دیتی ہے، تیرے یارانو اللہ پاک نے مدد فرما کے کامیابیاں تے نصرتاں دے دیتیاں نے۔ اللہ پاک فرما دینے عبداللہ بن رواحہ بھی قتل ہو گیا، زید بن حارثہ بھی قتل ہو گیا، جعفر بن ابی طالب بھی قتل ہو گیا۔ خالد دے ہاتھ تے اللہ نے فتح عطا کر دیتی ہے، اور میرے پیغمبر خوشی نال فرما دینے خالد سیف اللہ گئے، اللہ دیاں تلواراں دی اندر ایک تلوار سنیا جدرا سیف اللہ گئے، اللہ دیاں تلواراں دی اندروں ایک تلوار گئے، اور فرمایا خالد بن ولید جدوں تک اللہ دے دین دی خاطر لڑدا رہے گا، دین دا علم بلند کردا رہے گا، اللہ خالد بن ولید دی مدد کردا رہے گا۔ ہر میدان دے اندر اللہ پاک اپنے تلوار دی مدد کرے گا۔ اور اللہ دے نبی فرماندے نے فرمایا خالد گل سن، تو اللہ دیاں تلواراں دے اندر ایک تلوار ہے، ہر میدان اندر رب تینوں کامیابیاں نال غم کنار کردا رہے گا۔ اللہ اکبر، اللہ تھوڑی جی آواز کھول دی، اللہ اکبر۔ اسلام دی پہلی حضرت خالد نے اسلام قبول کرن تو بعد پہلی جنگ ہے غزوہ موتا، سب تو یعنی کہ حضرت خالد دی پہلی جنگ ہے غزوہ موتا۔ یہ تو پہلے نال بھی بند کر دیتی، غزوہ ٹھیک ہو گیا، غزوہ موتا اسلام قبول کرن تو بعد پہلی جنگ ہے۔ دروازے کھول دو، کیونکہ کچھ دوست احباب نے وہ اس چیز دا اعتراض اظہار کر دیں کہ اسی برانڈے چ بیٹھے ہونے ہاں تے ساڑھے واسطے کوئی انتظام نہیں، اسی جڑا نا محسوس کرنے ہیں کہ سانو بھی کوئی ہوا باہر شیشے دے بند کر دو تے اے اندر والے کھول دو تاکہ جو سامعین آ رہے ہیں اسی دی ہوا نہ تک بھی پہنچ جائے۔ تو حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ اسلام دی پہلی جنگ، اور تھوڑی جی مٹھی کر، اسلام دی پہلی جنگ اور 9 تلواراں ٹوٹ گئیاں۔ فرماندے نے ہے کوئی کافر مقابلہ کرنے والا آئے میرے مقابلے اندر مقابلہ کرے، آج پتہ لگ جائے گا جت اسلام دی ہے کہ کفر دی ہے۔ اور اللہ دے نبی فرمانے نے سیف اللہ اللہ دی تلوار ہے، اور رب کعبہ دی قسم اے لقب ملن تو بعد حضرت خالد بن ولید کسے میدان اندر بھی شکست کھا دی، کسے میدان اندر شکست نہیں کھا دی۔ اور اتھے میں ایک گال کراں 125 جنگاں حضرت خالد بن ولید نے اپنی زندگی اندر لڑیاں نے، کسے جنگ دی اندر میدان دی اندر شکست کھا دی؟ بولو
کسے میدان دے اندر حضرت خالد دی کانڈ لان والا کوئی بہادر ماں نے جمعہ ہی نہیں سی. اور میں سیرت دا مطالعہ کیتا ہے سیدنا عمر دی جدو خلافت آئی نا تے سیدنا عمر نے حضرت خالد بن ولید نو معزول اس وجہ تو کیتا لوگاں دا عرب دا ذہن بن گیا کہ جس جنگ اندر خالد بن ولید ہوندا ہے اس جنگ نو فتح مل جاندی. حضرت عمر سمجھ گئے کیونکہ میرے نبی دے شاگرد سننا کتے لوگاں دا عقیدہ خراب نہ ہو جائے کہ جتھے خالد ہوندا ہے اوتھے فتح ہوندی ہے، جتھے خالد نہیں ہوندا اوتھے فتح دین والا کون ہے؟ بولو. تے خالد بن ولید لقب کیا ملیا ہے؟ سیف اللہ. اللہ دیاں تلواراں دی اندروں ایک تلوار جو کافر دے سر تے لٹک دی رہی ہے اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرما دینے خالد تیرے کو اللہ پاک نے دین دا کم بڑا لینا ہے. آج اگر کوئی خالد دی سیرت کے جرہ کرے تے بندہ آج لوگ آنے ہٹلر بڑا کمانڈر سی، بڑا جرنیل سی، سکندر بڑا جرنیل سی، اور ایک اور نیوپیو لین ایک بڑا جرنیل ہٹلر سی، بڑا کمانڈ کرنے والا سی. میں نہ دنیا دے سارے جرنیل کمانڈر ترادو دے ایک پلڑے تے رکھ دیتے جان حضرت خالد بن ولید دے پرشاویں تک بھی پہنچ سکتے. اے فوج نو سبق دین والا، اصول سکھان والا، کمانڈ کرنے والا، بہادری دین والا حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ نے. اللہ اکبر. اللہ آئیے گن جناب والا اگلی گل سننا، اگلی گل سننا. اللہ اللہ حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ کو اسلام دا پہلا مارکا اللہ پاک نے فتح عطا کر دیتی ہے. ایتے غزوہ موتا سی، مارکا موتا. آئیے ہن جناب والا ایک اور جنگ دی گل کریے، جنگ یرموک گئے. اللہ اللہ پہلی جنگ 8 ہجری نو گئی، یعنی کہ میرے پیغمبر دی زندگی مبارکہ دی اندر گئی. اے جڑی جنگ نا اے 15 ہجری نو کوئی میرے پیغمبر دی رحلت تو بعد اے جنگ ہوئی ہے. حضرت عمر دی خلافت اندر جنگ ہوئی ہے. اللہ اللہ اردن شہر گئے، اردن شہر، اردن علاقہ آئی کل تے جناب اردن ایک الگ ملک بن گیا ہے نا. اردن دے قریب ایک دریا، اس دریا دا نام دریائے یرموک گئے. اس دریا دے کنارے تے رومیاں دی تے مسلمانہ دی جنگ کوئی سنیا جدرا رومیاں دی تے مسلمانہ دی جنگ ہوئی ہے نا. اللہ اللہ رومیاں دی فوج 10 لاکھ دی تعداد ہے. اللہ اللہ ادھر مسلمانہ دی 40,000 دی فوج ہے نا. رومیاں دے نے آج اسی مسلمانہ دے کولو ٹکا ٹکا کے بدلے لوانگے، آج ساریاں کیڑاں کڈ لوانگے، آج سارے بدلے لے لوانگے، کیونکہ اسی 10 لاکھ ہاں ادھر 40,000. ذرا تسی دنا بندے آگے بیٹھے ہو، میں نو دسو 10 لاکھ دا تے 40,000 دا مقابلہ بولو کیوں بھئی فوئی صاحب؟ 10 لاکھ دا تے 40,000 دا مقابلہ. اے جنگاں جڑیاں نے اے طاقتاں نال جتیاں جاندیاں، گنتی نال جتیاں جاندیاں. جنگ جتی جاندی ہے ایمانی قوت دے نال. بدر دا میدان ہے، ایک سیڈ تے ہزاراں دی تعداد، ادھر 313 دی تعداد. رب نے فتح کنہ نو دیتی؟ بولو 313 نو. اللہ فرما دینے مخلص ہو جا، ایمان والا تو بن جا، عقیدہ توحید اپنا لے، عقیدہ ختم نبوت تو اپنا لے تے تو کلا بھی ہوئے گا تے ہزاراں تے پاری تینوں کر دواں گے. صحابہ کہف دا واقعہ پڑھیے، ایک سیڈ تے پورا پنڈ ہے تے ایک سیڈ تے گنتی دے ہمیں تھوڑے جی افراد تے رب نے فتح کنہ نو دیتی؟ بولو اللہ دا اصول قانون اینو صاف کر لے.
اے جدو صاف ہو گیا تیری کنڈ کوئی لا سکدا؟ اللہ اکبر اللہ۔ جنگ یرموک ادھر 10 لاکھ دی تعداد، ادھر 40,000، میدان سج گیا، ادھر جبیلہ بن اہم گئے اور ادھر حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ گئے۔ اللہ اکبر اللہ۔ حضرت ابو عبیدہ بن جراح فرماتے ہیں خالد کی کرنا ہے گون؟ حضرت خالد رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کی بنے آؤ؟ اللہ۔ حضرت ابو عبیدہ بن جراح فرماتے ہیں اے جڑا میدان جنگ نال تے میرا دل ہے، ہن تو نبی دے صحابہ نو نال لے کمانڈ کر، جا کے جنگ کر، مقابلہ کر، کنے افراد تینوں چاہیے نے؟ تے سنیا جے، ذرا سنیا جے، ادھر جناب والا 60,000 میدان دے اندر فوجی۔ حضرت خالد بن ولید فرماتے ہیں ابو عبیدہ بن جراح امیر لشکر جی، میرا دل لے تسی 30 افراد مینوں دے دو۔ کنے افراد؟ 60,000 میدان اندر ہے تے فرماندے نے 30,000 او 30 افراد، 60,000 تے 30 دا مقابلہ بولو اللہ۔ حضرت ابو عبیدہ بن جراح فرماتے ہیں خالد کی بن گیا تینوں؟ خوش طبی کردہ پیا ہے، کی کردہ پیا ہے؟ ادھر 60,000 دا لشکر، ادھر تو آنا ہے 30 بندے مینوں دے دو، اسی 40,000 آؤ، اج کر 10,000 لے کے چلا جا، 15 لے کے چلا جاؤ۔ فرماتے ہیں نا 30 بندیاں نو میرے نال روانہ کر دو، اللہ پاک فتح دے گا، اللہ کامیابیاں دے گا۔ ابو عبیدہ بن جراح فرماتے ہیں یار تو 30 بندے کہنا ہے، چل 30 میری من کے لے جا، 60 ہو گئے۔ ادھر 60,000 ادھر کلے 60 بندے میدان دے اندر پہنچے نے۔ جب اللہ بن اہم جڑا ہے نا نے سمجھیا، ادھر لشکر نے سمجھیا لگدا ہے مسلمان ڈر گئے، لگدا ہے مسلماناں دیاں لتاں لڑکھڑا گئیں، صلح کرن واسطے اوندے پے نے، صلح کرن واسطے اوندے پے نے۔ اللہ انج قریب گئے، جبیلہ بن اہم آندا ہے اوے خالد کی بن گیا، صلح کرن واسطے آیا ہے، ڈر گئے۔ فرمایا تینوں کنے گیا؟ میں نبی دے دشمن نال صلح کرنا ہوندا پیا ہے، اج تیرا ایمان کنج دال، اج تیرا عقیدہ کنج دال؟ خالد فرمانے نے نبی دے دشمن نال صلح نہیں ہو سکتی، تو نبی دے دشمن نال سلام لیندہ پھرنا ہے، تو نبی دے دشمن نال رشتہ داریاں کٹدا پھرنا ہے۔ اللہ فرماتے ہیں نہ میں ڈریاں تے نہ میں صلح کرنا آیا، میں تے مقابلہ کرنا واسطے آیا۔ اے جبیلہ آندا ہے اے خالد میری توہین ہے، میرے کول ایڈا وڈا لشکر ہے، تیرے کول چھوٹا جا لشکر گنتی دے 60 بندے نے، تیرے نال مقابلہ میرا بندا ہی نہیں، جا واپس چلا جا، اور مینوں پتہ ہے میں جت جانا، فتح میری ہے۔ کہ لوگاں نے کہنا جبیلہ جتیا تے تھوڑے جے بندیاں دے کولوں جت گیا، اے بھی کوئی جیتے بھی کوئی فتح ہے، میں اپنی توہین سمجھنا تیرے نال مقابلہ نہیں کرنا چاہتا۔ حضرت خالد فرمایا بے وقوفا مقابلہ کر، پتہ تے بات اندر لگے گا 60 پاری نے کہ 60,000 پاری نے۔ اللہ اے اندہ میں مقابلہ نہیں کرنا۔ حضرت خالد فرماتے نے حال میں تینوں دس دینا، میرے 60 بندے نے، ایک بندہ تیرے 1,000 دے برابر ہوئے، اوے اے جے ایمان، اوے اے جے ایمانی طاقت۔ فرماتے نے میرا ایک بندہ تیرے 1,000 دے مد مقابل برابر ہوئے گا، آنا مقابلہ شروع کر۔ مقابلہ شروع ہو گیا، صبح تو لے کے شام تک جنگ ہوندی پئی ہے نا، صبح تو لے کے شام تک حضرت خالد دا لشکر کافرانہ لڑائی کردا پیا ہے، اسلام دا علم بلند کردا پیا ہے۔ اللہ لڑائی ہوندی پئی ہے، علم بلند ہوندا پیا ہے، نعرہ تکبیر بلند ہوندا پیا ہے۔ اللہ اے جے شام دا وقت ہویا، کافر رومی عیسائی آندے نے یار پتہ نہیں 60,000 تو پاری کنج ہو گئے نے۔ اللہ
اللہ سانوں پیاس لگ گئی ہے، بھوک لگ گئی ہے، مرجا گیا، اور انہاں دا کوئی بندہ بھی پیاس دا مطالبہ نہیں کردا پیا، بھوک دا مطالبہ نہیں کردا پیا۔ اور میں تے ایک گل کرنا چاہنا، او یارو جدو بندے دے دل اندر ایمان کوئے بندہ بھوکاں بھی برداشت کر لیندے، پیاساں بھی برداشت کر لیندے، بندہ جناب والا صبر دا دامن اختیار کر لیندے۔ جدو بندے دے اندر ایمان نہ ہوئے تے بندہ جناب والا تھوڑی تھوڑی آزمائش تے اللہ دیاں ناشکریاں کر دے۔ شام دا وقت ہویا، غروب آفتاب ہوندا پیا، 60,000 دا لشکر انج جتیاں لا کے میدان دے اندروں فرار ہو گیا۔ اللہ پاک نے جنگ یرموک حضرت خالد دے ہاتھ تے فتح کر دیتی ہے۔ اللہ اکبر اللہ، اینو آندے نے ایمان، اینو آندے نے ایمانی قوت۔ میں نے اتھے ایک بات یاد آئی، حضرت علی رضی اللہ تعالی عنہ، پڑھئے ذرا محبت نہ، رضی اللہ تعالی، ایک دفعہ پھر پڑھو رضی اللہ تعالی۔ اللہ تعالیٰ تو انہوں سب نے سلامت رکھے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ جدو مرحب دا قتل کیتا نا تے لوگ آندے نے کیڑا بہادر ہے یا کیڑا جوان ہے کہ جن نے مرحب نو قتل کیتا ہے، ویکھیے تو صحیح کون ہے، ویکھڑ واسطے آئے تے حضرت علی فرمان نے الحمدللہ میں اس ظالم نو صفحہ ہستی تو مٹایا ہے۔ تے حضرت علی رضی اللہ تعالی عنہ دے پیران تو لے کے سر دے بالاں تک ویندے نے، آندنے تو نہیں لگدا کہ تیرا تے جسم بالکل پتلا، او پہلوان 100 بندے دا مقابلہ کرنے والا تے رب دے پیغمبر دے صحابی جملہ سنیا جذرا فرما دے اوئے گل پلے نال بن لو، میدان جہاد دے اندر جیڑا مقابلہ ہوندا ہے جسامتاں نال نہیں ہوندا، ایمانی قوت نال ہوندا ہے۔ فرمانے اوتھے میں مقابلہ ایمانی قوت نال کیتا ہے، رب نے فتح دیتی ایمانی قوت نال، اور ایتھے میرا تو اے جسامت ظاہری ویندا پیا اور اس وقت نا، اور ایتھے ایک اور گل، مجاہد مسلمان شہید ہوئے تے کتھے جاندا ہے؟ بولو رب دی جنت دا مہمان بن گئے، تے کافر مارے جائے قتل ہو جائے تے کتھے جاندا ہے؟ اللہ تے پھر اپنا ایمان چھوٹا نہ کریا کرو، ایمان بلند کیجئے، ایمان بلند ہو گیا کہ رب کامیابیاں عطا فرما دے گا۔ اللہ اکبر اللہ، انج کہہ لیے جنت دی گل آئیے، اللہ پاک نے حضرت خالد دے ہاتھ تے فتح عطا کر دیتی ہے، میرے نبی دے 10 صحابہ شہید ہو گئے، جنت دے مہمان بن گئے، تے انج کہہ لیے اسی سارے انشاءاللہ جنت دے مہمان، انشاءاللہ کہو آمین۔ اللہ اللہ انج کہہ رہی ہے، اللہ اللہ جنتی مغول دی مثال کوئی نہ، جنت چے آوڑا زوال کوئی نہ، جنتی مغول دی مثال کوئی نہ، جنت چے آوڑا زوال کوئی نہ، جنتی مغول دی مثال کوئی نہ، جنت چے آوڑا زوال کوئی نہ، جنت رب نے سجایا ہے بڑا، تذکرہ قرآن وچ آیا ہے بڑا، جنت رب نے سجایا ہے بڑا، تذکرہ قرآن وچ آیا ہے بڑا، اوتھے جے گیرے موتی لال کوئی نہ، جنتی مغول دی مثال کوئی نہ، جنت چے آوڑا زوال کوئی نہ۔ بڑی محبت والا جملہ پڑھن لگا، ہواواں وچ اڈن والے گھوڑے کون گے، ہواواں وچ اڈن والے گھوڑے کون گے، خیمے موتیاں دے خیمے بنے کون گے، ہواواں وچ اڈن والے گھوڑے کون گے،
موتیاں دے بنے گئے خیمے گون گے موتیاں دے بنے گئے خیمے گون گے ایڈا دنیا تے گوسی خوشگال کوئی نہ جنتی مغول دی مثال کوئی نہ جنتی مغول دی مثال کوئی نہ آخری جنتی دا جیڑا اڈا ہوئے گا دنیا تو 10 گنا وڈا ہوئے گا کوئی گل دی سمجھ آئیے تے محبت نال پڑھو سبحان اللہ آخری جنتی دا جیڑا اڈا ہوئے گا اس دنیا تو 10 گنا وڈا ہوئے گا ایڈا سونا دنیا تے کوئی خوشگال کوئی نہ جنتی مغول دی مثال کوئی نہ جنتی مغول دی مثال کوئی نہ ایک جمعہ بازار ہوئے گا ایک جمعہ بازار ہوئے گا جتھے رب سونے دا دیدار ہوئے گا ایتھے بھی بازار لگ دینے کوئی منگل بازار کوئی بدھ بازار کوئی جمعہ بازار کوئی جمعرات بازار انہاں بازاراں چو پانڈے لگ دینے مگر جڑا جنت اندر بازار ہوئے گا اتھے رب سونے دا دیدار لبے گا آخری جنتی دا جیڑا اڈا ہوئے گا دنیا تو 10 گنا وڈا ہوئے گا ایڈا سونا دنیا تے خوشحال کوئی نہ جنتی مغول دی مثال کوئی نہ ایک جمعہ بازار ہوئے گا جتھے رب سونے دا دیدار لبے گا ایک جمعہ بازار ہوئے گا جتھے رب سونے دا دیدار لبے گا جتھے رب سونے دا دیدار لبے گا ایڈا دنیا تے کوئی خوشگال کوئی نہ جنتی مغول دی مثال کوئی نہ رب دی قسم حور بڑی سونی ہوے گی رب دی قسم حور بڑی سونی ہوے گی گلے وچوں دسے گا جو پانی پیوے گی اوے ہن تے کہہ دو سبحان اللہ کیوں بھئی حور چاہی دیئے کہ نہیں او ماشاءاللہ کہو آمین چاہی دی رب دا دیدار بھی چاہیے حور بھی چاہیے کادی کوئی لوڑ سنگن دی اللہ پاک دے نبی نے فرمایا 72 حورا اور اگلی گل سن لو انہاں حوراں دی سردار تیری ایتھوں والی بیوی ہوئے گی انہاں نال پیار کریا کر محبت کریا کر نہیں تے سارے بدلے اگے جا کے حوراں کنیاں لبنیاں نے رب دی قسم حور بڑی سونی ہوے گی گلے وچوں دسے گا جو پانی پیوے گی گلے وچوں دسے گا جو پانی پیوے گی گلے وچوں دسے گا جو پانی پیوے گی ایڈا سونا تے پکیزا ایڈا سونا تے پکیزا سنگی ساتھ کوئی نہ جنتی مغول دی مثال کوئی نہ اللہ اللہ حضرات دی وقار سننا ذرا سننا اللہ دا قرآن فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون اللہ اللہ آئیے گن جناب والا حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ ان کو دی سیرت جناب والا غزوہ مارکہ بھی ہو گیا جنگ یرموک دی بھی گل ہوگی اے جڑی گل کرن لگا ہے بھی جنگ یرموک دی گل کرن لگا جنگ یرموک کو کندی پینا حضرت خالد رضی اللہ تعالیٰ ان کو دی سار مبارک دو دستار زمین تے ڈگ گئی سنیا جے ذرا سنیا جے زمین تے دستار ڈگ پئی
گئی نا فرمایا مسلمانوں جنگ نو روک دیتا جائے جنگ نو روک دیتا جائے تے جناب والا سارے صحابہ امیر المؤمنین دی اطاعت کرنی سی نا فرما برداری کرنی سی نا جنگ روک دیتی ہے جنگ روک گئی ہے نا اللہ دے نبی دے صحابہ اردن کر دینے خالد بن ولید جی حکم کرو آرڈر لاؤ اللہ اللہ پیغام دو نہ کی کرنے حضرت خالد فرما دینے اور میرے نبی دے یارو میری دستار زمین تے ڈگ پئیے نا لب کے لے آؤ نہ کتھے ڈگیے نا صحابہ اردن کر دینے حضور والا خالد بن ولید تھے میں بڑی گل کرنے لگا اللہ دی رحمت نال خالد بن ولید جی گل جناب دشمن سر تے چڑھیا پہ آئے نا دشمن دے کول تلواراں تنے دے تے سواریاں سارا کچھ موجود ہے نا انج کرنے پہلے جنگ کر لینے بعد اندر دستار تے ٹوپی تے کیپ لب لوانگے فرمایا نا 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 انج نہیں کرنا پہلے دستار لب گیا مستدرک حاکم دی روایت گئے 5299 روایت نمبر گئے اللہ اللہ صحابہ ٹر پہ دستار نو لبن واسطے دستار لب دیاں ایک صحابی نو لب گئی نا صحابی لے کر کے آ گیا تے صحابہ تے دل اندر خیال نا یار خالد دی کیب خالد دی دستار بڑی مہنگی تے قیمتی کوئے گی نا اس کر کے جنگ نو روک دیتا اس کر کے مقابلہ روک دیتا اللہ اللہ جدو صحابی کیب لے کر کے آیا انج جناب والا بسیدہ جیا کپڑا ہے بسیدی جی ٹوپی ہے نا محلہ جیا کپڑا ہے نا صحابہ پریشان حیران ہو کے آندے نے خالد کنج دیاں گلنا کردہ پہ ہے اے بسیدہ جیا کپڑا محلہ جیا کپڑا اللہ اللہ جنگ روک دیتی ہے اے دے اندر کیڑی خاصیت ہے اے دے اندر کیڑیاں خصوصیتاں نے حضرت خالد فرما دینے میں نو خصوصیت پوچھ دیو سنیا جے محبت مصطفیٰ کوئے تینج دی گئے دعویٰ محبت مصطفیٰ دا کوئے تینج دا گئے آج تیری میری محبت بھی گئے تے کی کرنے پہ آؤ فجر ضائع زور ضائع عصر ضائع مغرب ضائع عشاء ضائع دین اسلام دیا نافرمانیاں کر دے رہنے آؤ سنیا جدرا اللہ ماشاءاللہ دستار آ گئی نا ٹوپی آ گئی کیپ آ گئی انج کر کے سیدنا خالد نے اپنے ہتھاں تے ٹوپی پکڑیے فرما دینے لوگو میرے کو پوچھ دے ہو ایک کیپ دی قدر و منزلت کے آ گئے قدر و قیمت کے آ گئے انج کر کے ٹوپی دی اندروں کپڑا اتارے آ بچوں بال مبارک کڑ کے دکھا دیتے نے فرما دینے میرے نبی دے یارو اے تمہارا رسول اللہ کی صلی اللہ علیہ وآلہ وسلم فحالک راسہ ہو فرما دینے اور میرے نبی دے یارو اے تمہارا رسول اللہ کی صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے ایک مرتبہ عمرہ فرمایا فحالک راسہ ہو میرے پیغمبر نے اپنا سر منڈوایا سر منڈوا کے بال جڑے انج کر کے جناب سر تو لتھے نے اور یارو میرے پیغمبر دے صحابہ دے ایمان تے شک نہ کرے اگر او صحابہ نے میرے پیغمبر دے وضو والا پانی زمین تے ڈگڑ نہیں دیندے اپنے بدنہ تے مس کر لیندے نے میرے پیغمبر دے سر تو جڑے بال لتھ دے نے زمین تے ڈگڑ نہیں دیندے اپنے کول بطور تبرکات رکھ لیندے نے اللہ اللہ انج کر کے جناب حضرت خالد فرماندے نے میرے نبی دے یارو اے جڑے بال مبارک نے نا میرے نبی نے عمرہ فرمایا صحابہ نے بال مبارک پکڑے میں بھی پکڑ لے پکڑ کر کے اپنی دستار دے اندر انہوں سی لیا اور اللہ دی قسم میں جدوں بھی جنگ تے جانا اے ٹوپی دستار کیپ پا کر کے جانا اللہ نبی دے بالاں دی برکت دی وجہ تو مینوں ہر میدان دے اندر عزت اور کامیابی عطا فرما دیندا ہے اللہ اکبر اللہ حضرت خالد فرمانے نے اس دستار دی وجہ تو اس کیب دی وجہ تو اللہ مینوں ہر میدان دے اندر فتح عطا کر دیا اتھے ایک چھوٹا جا پیغام حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ جنگ نو کدے واسطے روکے ہے بولو دستار واسطے کدے واسطے روکے ہے
جنگ ہوندی پئی ہے 60 افراد 60,000 دا لشکر اس دستار واسطے میرے نبی دے بالا مبارکاں واسطے جنگ نو روک دیتا ہے۔ اور یارو میرے نبی دے صحابہ میرے نبی دی سنت نال اس قدر پیار کر دے کہ جنگ نو روک دین دے۔ بھائی اونی دیر جنگ نہیں کرنی جنی دیر تک سر نو ڈھانپنا گل سنیا گل نو پلے نال بنیا جے جنگ دی اندر سر ننگا نہیں تے اج تیری نماز سر ننگے اللہ کاش کتے تینوں سمجھ آ جائے۔ جنگ دے میدان دے اندر میرے نبی دا صحابی میری نبی دی سنت نال اس قدر پیار کر رہے ہیں کہ سر ننگا رکھنا بولو اج ساڈیاں نمازاں ننگے سر۔ اور مفسرین نے مختصر بات کرنا چاہنا فرما دے کہ جو آج کل ساڑھے معاشرے اندر ماحول پیدا ہو گیا ہے نا ننگے سر نماز، فرمایا کہ مساجد کے اندر ایک نوی بدعت دا انتظام کیتا جا رہا ہے۔ اتنی سختی بھی نہیں کہ ٹوپی نہ ہوئے تے قمیض دا پچھلا پلہ چوک کے سر تے رکھ لینا، یہ بھی شریعت نے جائز کیا۔ یا گندیاں مندیاں ٹوپیاں سبز رنگ دیاں ساوے رنگ دیاں سر تے رکھ لینا، یہ بھی شریعت نے اجازت دیتی۔ ہاں نماز پڑھ سر ڈھانپ کے پڑھ تے کروں تو آئے انج دی دستار بن کے آئے سونی ٹوپی پا کے آئے تاکہ پتہ چلے رب دی بندگی کرن واسطے جاندہ پہ ہے تے رب دی عدالت اندر سونا بن کے جاندہ پہ ہے۔ یار کدھر ٹر پہ ایسے اور اللہ جان دے کئی بزرگ کروں صافہ لے ہوندے نے تے مسیطے آگے نا رکھ کے صف تے سٹ دینے تے ننگے سر نماز۔ تیرے کول صافے دی سہولت موجود، تیرے کول ٹوپی دی سہولت موجود تے پھر ننگے سر نماز ہو جاندی ہے۔ نماز ننگے سر مگر بہتر ڈھام کے نماز پڑھ، نماز اندر لطف بھی آئے گا سرور بھی آئے گا اور اللہ پاک تینوں باروب شخصیت بنا دے گا۔ پیغام کہ آج تو بعد میں ہاتھ نہیں کھڑا کراواں گا، جمعے دا وقت ہے پروگرام جلسہ ہوندا تے ہاتھ کھڑا کراؤں دے پائیو عزم کر لو ارادہ کر لو کہ آج دے خطبے تو بعد ننگے سر نماز پڑھنی۔ بولو نماز تو علاوہ بھی میرے نبی نے اکثر اور میرے نبی دے صحابہ نے اپنا سر ڈھانپ کے رکھیا کہ ساڑھے ننگے سر اللہ تعالیٰ سنو سمجھ عطا فرمائے ہدایت نصیب فرمائے۔ اللہ اکبر اللہ سیدنا خالد بن ولید رضی اللہ تعالیٰ ان کو دی سیرتیاں ایک دو گلان بوس تو بعد وفات دا ذکر کریے اپنا عنوان کلوز کرنا چاہنا۔ زندگی نے وفات کی تھی تے پھر کدی بیان ہوئے گا۔ اللہ مکہ فتح ہون تو 5 دن بعد اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرما دینے مکہ فتح ہون تو 5 دن بعد فرمایا میرے صحابہ کرام اللہ تو انہوں پتہ ہے نا کافر یہودی مشرکین مکہ ہنج کر کے لات منات عزا قبل وعد سوا یہود نصر انہ دی عبادت کریاں کر دے سن اور انہ ساریاں دی اندروں سب تو بڑا جڑا سینا اللہ خیال کرنا تیان کرنا توجہ کرنا عزا بت دا نام نا مکہ دے مشرکین دی بڑی جناب والا پوجا پاٹ کر دے سن بڑا انہوں جناب والا اپنا مشکل کشا دے آجت روا سمجھ دے سننا۔ اللہ دے نبی نے فرمایا اگر اے واقعی اندر تخیر کی دی گئی تے جناب والا مشرکین مکہ ادھے تے پکے ہو جان گے بعد اندر انہوں انحدام کرنا ختم کرنا مشکل بن جائے گا۔ اللہ دے نبی نے حضرت خالد نو نال 30 آدمیاں نو بھیجیا فرمایا جاؤ رب دی توحید دا اعلان کر کے آؤ اللہ دی توحید دا پرچار کر کے آؤ کافر جڑے نے نا عزا دی پوجا پاٹ کر دینے مشکل کشات غاجت روا سمجھ دینے نا جاؤ انہوں ختم کر کے آؤ۔ حضرت خالد کہنے مشرکین مکہ دا مقابلہ کیتا گلہ باتاں سنیا جرت بہادری نال اللہ دی توحید دا اعلان کیتا عزا بتنو صفحہ ہستی تو مٹا کے رکھ دیتا۔ اللہ پتہ چلیا حضرت خالد
خالد رب دی توحید دا پیغام دین والا ہے، رب دی توحید تے عمل کرن والا ہے۔ اللہ اللہ اگلی گل کون سننا جناب والا، وفات دی گل کریے 21 ہجری گئے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا دور ہے، اینج کر کے حضرت خالد رضی اللہ تعالی عنہ مرض الموت دے بستر تے لیٹے نا، حضرت خالد رضی اللہ تعالی عنہ فرما دینے لوگو میں میدان جگات دی اندر بڑیاں لڑائیاں کی تینداں، بڑا کفار دا مقابلہ کیتا، اے جسم دے اندر کوئی بھی ایسا گیسا نہیں، ایسا گیسا نہیں کہ جتھے زخمہ دا نشان نہ ہوئے۔ اللہ اللہ میرے دل دی ارادہ، میرے دل دی کفیت، میرے دل دی خواہشی اللہ شہادت دی موت نصیب فرما دے، مگر میدان جگات اندر شہادت دی موت نہیں ملے۔ میرے بھائیو پتہ چلیا حضرت خالد دی سیرت اندروں رب نے جڑا موت دا وقت مقرر کیتا ہے اس وقت اندر موت آئے گی، جس جگہ تے موت دا وقت لکھیا ہے اس جگہ تے موت آئے گی۔ فرماندے نے میدان اندر شہادت دی موت لبھی نہیں اور میں مرض الموت دے بستر تے موت آندی پئی ہے۔ اللہ اللہ ایتھے میں جناب والا چند دن پہلا ساڑی مسجد دے نمازی صدیق صاحب نمازی اثر پڑھیے ہیں جناب والا اپنے مسجد چو نکل کے کار اندر گئے نے، جناب والا کسے معاملے اندر روڈ تے جاندے پہنے ایکسیڈنٹ ہوئے، ادھر مغرب دی اذان ہوندی پئی ہے، لوگ نماز دی تیاری کر نماز دی ہوندے پہنے، ادھروں اعلان ہوندا پیا ہے اور لوگوں صدیق صاحب فوت ہو گئے نے۔ اور یارو کنوں پتہ سی نماز اثر پڑھیے مغرب پڑھنا نصیب نہیں ہونی۔ اور یارو میں تھے ایک گل کرنا چاہنا، اوے اللہ دے بندو موت دی فکر کرو، آخرت دی فکر کرو، کوئی پتہ لمبیاں امیداں نہ لایا کرو، لمبیاں آساں نہ لایا کرو۔ میں تے 100 سال دا ہو کے فوت ہوواں، میں تے 80 سال دا ہو کر کے فوت ہوواں۔ اے فجر پڑھ لئیے زور دا انتظار نہ کریا کر، زور پڑھ لئیے تے اثر دا انتظار نہ کریا کر۔ اللہ پاک نے جڑا مقام لکھی ہے، جڑی جگہ لکھی ہے اس جگہ تے موت آئے گی۔ فرماتے ہیں لوگوں شہادت دی موت دا بڑا جنون سی، جسم تے ہر جگہ تے تیرہ تلواراں دا نیزیاں دا نشان ہے، مگر موت میدان اندر نہیں آئی، موت بستر تے ہوندی پئی ہے۔ پتہ چلے آؤ موت تو بندہ جنہ مرضی دوڑ لے موت آ کے رہے گی، موت تو جنہ مرضی بندہ گلے نو لگا لوے، جڑا رب نے وقت لکھی ہے اس وقت موت آئے گی۔ اللہ اللہ حضرت عمر فرماندے نے کائنات دے لوگوں حضرت خالد دنیا تو چلے گئے، ساری زندگی اندر جتنے مرضی جرنیل تے کمانڈر آ جان خالد دا جگہ خالد دی جگہ پر نہیں ہو سکتی۔ اور ایک دن حضرت عمر اینج کر کے گزرتے پہنے، بڑھی جی ماں بغاندی پئی ہے، روندی پئی، فرمایا کون ہے اماں کون ہے روندی پئی ہے؟ اللہ اللہ دسن والے نے دسیا خالد دی ماں بغاندی پئی ہے، فرماندے نے اماں جان صبر کر، حوصلہ رکھ، اللہ دا شکریہ ادا کر، اللہ پاک نے اس وطن دے اندروں اتنا بڑا جرنیل پیدا کیتا ہے، دین اسلام دا بول بالا کر کے گیا ہے، دین اسلام دا علم بلند کر کے گیا ہے۔ اگلی گل سننا ذرا، حضرت خالد دنیا تو رحلت فرما گئے، دنیا تو چلے گئے، حضرت عمر نے فرمایا وراثت نو کٹھا کیتا جائے۔ اے سنیا جے ذرا سنیا جے، دنیا جمع کرنے والوں جھوٹ فراڈ نال دنیا دے اندر جناب والا اینج کر کے فراڈ تے دھوکا کرنے والوں حضرت خالد دا کل اساسا وراثت جمع کیتی گئی ہے۔ ایک غلام نکلے ہے، ایک جناب والا اینج کر کے گھوڑا نکلے، تھوڑے جے جنگی اوزار نکلے نے۔ اور یارو دنیا دا عظیم ترین لیڈر دنیا تو جاندا پیا ہے، دنیا نال پیار نہیں، تھوڑا جا ورثہ چھوڑ کے جاندا پیا ہے۔ پتہ چلیا جڑا بندہ اگلیاں منزلاں نو یاد رکھدا ہے، اے
دنیا نو جمع نہیں کردا اللہ اللہ 21 ہجری نو فوت ہو گئے انا للہ و انا الیہ راجعون 21 ہجری حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی خلافت تے خالد بن ولید عظیم جرنیل عظیم لیڈر دنیا تو رحلت فرما گئے دعا کیجئے اللہ جتھے تیرے نبی دا یار دین اسلام تے پیرا دینے والا لیٹی ہے اللہ دی قبر تے کروڑا رحمتاں دا رسول فرما اور حضرت خالد دی ساری سیرت ذہن نشین فرما لو مگر آخری جو بات کہ حضرت خالد نے دنیا نو کمایا بولو دنیا نو جمع کیتا اور یارو دنیا چھڑ جانا ہے یہ سارا کچھ مگر والیاں دا ہونا ہے پچھے والیاں دا ہونا ہے اپنی زندگی اندر رب نو راضی کر رب دے رسول نو راضی کر جدو رب راضی ہو گیا رب دا رسول راضی ہو گیا اللہ گناہوں نو معاف فرما کے جنت عطا کر دے گا وآخر